السلام علیکم، کی حال چال اے ویرو؟ امید کرنے سب خیریت نال ای ہون گے۔ اوہنے کہیا، اک نا پاکستانی بندہ اک دفتر دے وچ انٹرویو دین گیا تے انٹرویو لین والے نے اوہنوں سوال کیتا کہ تسی جہاز دے وچ سفر کر رہے او تے اوہدے وچ 500 اٹ پئی ہوئی اے تے اک تسی پچھے تھلے سٹ چھڈی اے تے باقی کنیاں اٹاں رہ گئیاں؟ اوہنے کہیا کہ پچھے 499 اٹاں رہ گئیاں۔ ایسے طرح انٹرویو والے نے دوسرا سوال کیتا کہ انٹرویو تہاڈا بالکل ٹھیک اے، تے جیہڑا نا بئی اسی ہاتھی نوں تناں سٹیپاں دے وچ فریج دے وچ رکھنا اے، تے اوہ کس طرح رکھاں گے؟ تے اگلے بندے نے جواب دتا کہ فریج کھولی تے ہاتھی نوں فریج دے وچ رکھ چھڈیا۔ اوہنے کہیا کہ بالکل تہاڈا جواب ٹھیک اے۔ تے ایسے طرح تیسرا سوال اوہنوں کیتا جدوں، تیسرا سوال جدوں اوہنوں کیتا نا کہ ہرن اسی چار سٹیپ دے وچ ہرن نوں فریج دے وچ رکھنا اے تے اوہ کس طرح رکھاں گے؟ تے اوہدا جواب بندے نے دتا کہ اسی پہلے ہاتھی فریج دے وچ رکھیا سی، ہاتھی اسی باہر کڈھیا تے فریج دے وچ اسی ہرن رکھ چھڈیا۔ جدوں ہرن رکھ چھڈیا نا، تے فیر اوہنوں سوال کیتا انٹرویو والے بندے نے کہ شیر دی سالگرہ اے تے باقی سارے جانور آئے نیں، ایہہ سوائے اک جانور توں۔ اوہنے کہیا کہ اکو جانور کہ جیہڑا اسی ہرن فریج دے وچ رکھیا اے، اوہ نہیں آیا، اوہ فریج دے وچ آ۔ اوہنے کہیا، بالکل جواب تیرا ٹھیک اے۔ فیر اوہنے کہیا کہ امیدوار نے اگوں اوہنے کہیا کہ اک بی بی آ، اوہنے ندی پار کرنی آ تے اوہدے وچ مگرمچھ بڑے نیں۔ مگرمچھاں توں ڈردی بی بی ندی پار نہیں کر سکدی، اک کھالا پار یا اک تلاء پار نہیں کر سکدی، تے اوہ کس طرح کراں گے؟ بی بی کیویں کرے گی؟ اوہنے کہیا کہ بناں کسے خوف توں، بناں کسے ڈر توں بی بی جیہڑی آ ندی کراس کر سکدی آ۔ تے سوال والے نے فیر سوال کیتا کہ بی بی ندی پار نہیں کر سکی، اوہ مر گئی آ۔ تے جواب اگوں بندے نے دتا کہ اوہنوں مگرمچھاں نے مار چھڈیا۔ انٹرویو والے نے کہیا کہ نہیں، اوہنوں مگرمچھاں نے نہیں ماریا، اوہنوں ماریا اے جیہڑی تساں اٹ سٹی سی جہاز دے وچوں، اک اٹ اوہ آندی اوہدے سر دے وچ وجی اے۔ تے لہٰذا پاکستان دے وچ انٹرویو دا ایہہ حساب آ کہ بندے نے پنج سوالاں دا جواب صحیح دتا، اک دا غلط دتا تے اوہنے کہیا بئی تسی ایہہ سوال دا جواب غلط دتا اے تے تسی جا سکدے آ، اس نوکری دے قابل نہیں اے۔ ہسدے رہو تے وسدے رہو۔